اڈو جگدا سلطان تے دنیا بس پئے رہبر عالی شان تے دنیا بس پئے پاک نبی جدا فرش تے آئے عرشیاں فرشیاں جشان منائے پاک نبی جدا فرش تے آئے عرشیاں فرشیاں جشن منائے کروندہ شیطان تے دنیا بس پئے اڈو جگدا سلطان تے دنیا بس پئے میرا آقا علیہ السلام نے دیوانے تے مستانے اللہ رب العزت نے کہ کول کا ناز سجائیے مصطفیٰ دی خاطر میرا آقا علیہ السلام نے دیوانے تے مستانے میں سورۃ القصص دی آیت نمبر 5 پڑھنا چاہنا ہے اجازت ہے اللہ اکبر کبیرہ میرا آقا علیہ السلام دے دیوانے تے مستانے مالک لم یزل خالق کائنات نے ارشاد فرمایا وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ مالک کلم یزال نے فرمایا وَنُرِيدُ أَن نَّمُنَّ مالک پیا فرمائے دیا سچانے جو میلاد ہوئے میلاد خوشی دے اندر زمین دے کمزورت رحمت کرو زمین دے کمزورت رحمت کرو میرا آقا علیہ السلام نے دیوانے تے مستانے جد میلاد دے زمین دے کمزورت رحمت تھی وے کو موسیٰ دا وَمَا رحمت للعالمین وجند ملانتے زمین دے کمورت رحمت ہوئے اوکو موسیٰ آیاد جند ملانتے کل کے نات رحمت ہوئے اوکو حسن دانانا اللہ اکبر کبیرہ میرا آقا علیہ السلام نے دیوانے تے مستانے رب العالمین فیا فرمائے دے وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ رب العالمین فیا فرمائے دے موسیٰ دے ملادیاں کو اسا امام پڑھے سو وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ کو وارث پڑھے سو زمین دا وارث پڑھے سو زمین دا وارث پڑھے سو میرے آقا علیہ السلام دے دیوانے تے مستانے وال میں قرآن پڑھنا چاہنا اللہ قرآن فرمائے دے وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا رب دے موسیٰ دے ملادیں کو اسو زمین دا وارث پڑھے سو زمین دا وارث پڑھے سو تے مصطفیٰ دے ملادیں کو جنت دا وارث پڑھے سو